نزل الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم وهو العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدر اجلاس قابل صد احترام حضرات علماء کرام، معزز سامعین، بزرگوں اور بھائیوں، جتنے انسان کائنات وچ اج تو پہلے آ کے گزر گئے یا اج دے دور دے اندر جتنے انسانیت دے افراد موجود ہیں، ایک حیثیت دے نال اگر انساناں نو تقسیم کیتا جاوے تا انساناں دے دو طبقے ساڈے سامنے آنے نا۔ انساناں وچوں کچھ افراد ایسے ہیں کہ جنہ دا تعلق اس جماعت نال ہے جیری جماعت دا نام ہے محب، تے بعض انسانیت دے افراد او ہیں جنہ دا تعلق اس جماعت نال ہے جیری جماعت دا نام ہے محبوب۔ گویا کہ قسماں دو ہو گئیاں، یا انسان ہوندہ محب
تے یا انسان ہوندا ہے محبوب. جڑے عرب دے لوگ ہیں انہاں وچ مشہور ہے وما سمی الانسان الا لانسہ وما القلب الا انہ یتقلب. عرب والے لوگ آکھدے ن کہ جڑا انسان دا لفظ ہے انسان دا کلمہ ہے اے انس وچوں نکلا ہے تے انس دا معنی ہوندا ہے محبت انس دا معنی ہوندا ہے پیار. یعنی عرب والے لوگاں دا آکھنا اے ہے کہ انسان کو انسان سڈیں دے تاں ہن کہ اس وچ محبت ہے. اگر کہ انسان دے دل دے اندر محبت دا جذبہ موجود نہیں اس نو اپنے آپ نو انسان سدواون دا حق نہیں. کہ واقعی ہر انسان وچ محبت دا جذبہ ہے. ہن اگو صورتاں ہو گئیاں دو، یا تے انسان محب تے یا ہے انسان محبوب. وقت جیڑا انسان محب ہوئے او محبوب بھی ہوندا ہے تے جیڑا انسان محبوب ہوئے او محب بھی ہوندا ہے. مشکل جے لفظ ہو گئے میں آسان کراں. شاگرد اے محب استاذ محبوب اولاد محب والدین محبوب مرید محب پیر و مرشد محبوب. لیکن دوجا انداز کہ والدین محبن تے اولاد محبوب استاد محب تے شاگرد محبوب پیر و مرشد محب تے اندے سچے مرید محبوب. یعنی انسان محب بھی ہو سکتا ہے انسان محبوب بھی ہو سکتا ہے. انسان دے اندر محبت دا جذبہ رکھا گیا ہے. تے وقت اگلا جملہ دھیان نال سنا ہے. محبوب دی اے تمنا ہوندی ہے محبوب دی اے خواہش ہوندی ہے کہ میرے کول محب دا وقت زیادہ گزرے تے محب دی اے تمنا ہوندی ہے کہ محبوب دا وقت میرے کول زیادہ گزرے. ہن احباب دھیان نال جملہ سنے. دنیا تے بڑے بڑے محب ہے آ کے گزر گئے دنیا تے بڑے بڑے محبوب ہے آ کے گزر گئے پر رب کعبہ دی قسم ساری دنیا دے محبوب کٹھے کرو آمنہ دے لال دیاں محبوب تاریخ وچ نظر آ سکدا. آپ صلی اللہ علیہ وسلم دیا محبوب اللہ نے بنایا ہی نہیں قیامت تک بناونا ہی نہیں. چنانچہ آپ صلی اللہ علیہ وسلم دیاں جڑیاں ازواج مطہرات ہن او ہن آپ دیاں محب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم انہاں دے ہن محبوب. جی میں اساں محب ہیں اللہ دے محبوب سادے بھی محبوب ہی نا. آپ صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ اے ہے کہ اپنی ساری بیویاں دے درمیان برابری کر دیاں. باقی امت واسطے قانون ہے اگر کہیں بندے دیاں بیویاں ایک کولو زیادہ ہوئیں دو ہن ترے ہن یا چار انہاں سارا دے درمیان برابری کرے ہر امتی واسطے ضروری ہے. پر آپ صلی اللہ علیہ وسلم واسطے پابندی کوئی نہیں. ایدے باوجود ہی آپ برابری کریں ہن. ایک نہار اے معاملہ بنا جیدہ تذکرہ میں اللہ دے قرآن دے حوالے نال کرنا ہے ذہن حاضر رکھا ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا النبی لم تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم. سورۃ التحریم
28 پارا تے پہلی آیت میرے سامنے کھلی ہوئی ہے. اچھا بولی اے ٹھیک ہے یا اردو بھی شروع کراں؟ جو سارے مفتی صاحب ہونا تو درس پہ دینے ہن اردو وچ، اے ٹھیک ہے نا بولی؟ اچھا انشاءاللہ جیرے قرآن دے مقام دی میں تلاوت کرے سا حوالہ تو نال نال لکھیں دا سا. گل کتھوں شروع ہوئی؟ یا ایوہ النبیو لما تحرم ما احل اللہ لک. آپ صلی اللہ علیہ وسلم بی بی زینب رضی اللہ تعالی عنہ دے حجرے وچ پہنچن تے جیرے ویلے اٹھی من لگن بی بی زینب عرض کریں دی اللہ دے محبوب تھوڑی دیر تشریف رکھو، میں تواڈے واسطے مکھی دا شربت تیار کریں دیاں. آپ صلی اللہ علیہ وسلم بہ گئے تے بی بی زینب نے مکھی چ پانی پا کے شربت بناونا شروع کر دیتا ہے. تھوڑی دیر گزر گئی، آپ صلی اللہ علیہ وسلم نے مکھی دا شربت پیتا ہے. اٹھن بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کول پہنچن، ود بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ دے کول پہنچن. اگلا دن ہوئے ود آپ صلی اللہ علیہ وسلم بی بی زینب دے گھر وچ گئے. جیرے ویلے ٹائم پورا ہوئے سارا دے گھر وچ برابر برابر وقت گزرے نے ہن. باقی امت واسطے تا قانون ہے پر آپ واسطے پابندی کو نہیں، لیکن وقت بھی وقت برابر برابر دینے آنا. بی بی زینب رضی اللہ تعالی عنہ دی کیا عادت آئی؟ اب آپ دھیان نالے گل سننی ہے. مثلا آپ نے مقرر کیتے ہوئے 10 منٹ، بھئی ہر بی بی دے حجرے وچ میں 10 منٹ بہنا ہے. 10 منٹ جیرے ویلے پورے تھینن آپ اٹھیون لگ دن کہ حضرت تھوڑی دیر بہوانا میں تواڈے واسطے مکھی دا شربت بناواں. ہن جس ویلے آپ تشریف گھن گئے اون ویلے بی بی شربت نہیں بنے دی. جیرے ویلے ٹائم پورا تھی دے تے اٹھیون لگ دن کہ جی تھوڑی دیر تشریف رکھو میں مکھی دا شربت بناونا. کیوں؟ بی بی زینب رضی اللہ تعالی عنہ محبی تے امام الانبیاء محبوب ہن تے محب دی خواہش ہوندی ہے محبوب دا زیادہ ٹائم میرے کول گزرے. آپ صلی اللہ علیہ وسلم اٹھیون لگن. حضرت بی بی زینب رضی اللہ تعالی عنہ عرض کرینیاں اللہ دے محبوب تھوڑی دیر تشریف رکھو مکھی دا میں شربت تیار کراں. آپ صلی اللہ علیہ وسلم نو مکھی دا شربت بڑا پسند آئی کیونکہ مکھی دا مزاج گرم ہے تے جرے ویلے وچ پانی پے ونجے مکھی دا مزاج ٹھنڈا بن ویندے. ٹھڈیاں چیزاں نال آپ صلی اللہ علیہ وسلم نو بڑا پیار آئی. حدیث پاک وچ آئے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کریں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ایک غریب بندے نے دعوت کی تھی. پوچھن والے پوچھ دن کون ہے یہ غریب بندہ؟ اکھے جی درزیاں دا کام کرن والا غریب آئی. اللہ دے محبوب میں غریب بننا میرے گھر تشریف گھننا میں تیری دعوت کرنا چاہنا. سارے جہان دے سردار پر آپ صلی اللہ علیہ وسلم نے غریب دی دعوت نو نہیں ٹھکرایا. ہن تا غریباں دے بوئے تے امیر تاں ٹر کے آندن جو ووٹاں دا دور ہوئے ایویں تاں دے
آپ صلی اللہ علیہ وسلم حضرت انس نو بھی نال لائے، پہنچ گئے غریب صحابی دے دروازے تے، سامنے سالن آئے، روٹی بھی نال۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کریں، کدو دی بھاجی دے سالن بنایا ہے۔ میں آپ صلی اللہ علیہ وسلم کو بڑے توجہ نال دیکھن لگیاں کہ سالن دی بھاجی جڑی بنی ہوئی کدو دا سالن تے بھاجی، آپ صلی اللہ علیہ وسلم وچ کدو دے ٹکڑے تلاش کر کر کے بیٹھے کھانے ہن۔ میں انس نو معلوم تھی ہے آپ صلی اللہ علیہ وسلم نو کدو نال بڑا پیار ہے، تاں تک گول گول کے آپ صلی اللہ علیہ وسلم کھاندے پین۔ پر حضرت انس دے دل دا حال سنو، آپ بیان کریں کہ میں جس ویلے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دا کدو نال پیار ڈٹھے تا میں انس نو بھی کدو نال پیار ہو گیا۔ جیری شہدہ نبی نال پیار، میں انس دیوس نال پیار، چونکہ کدو ٹھڈی سبزی ہے، آپ صلی اللہ علیہ وسلم نو ٹھڈیاں چیزاں پسندن تے ماکھی دے اندر پانی چا پاؤ، ماکھی دا مزاج بھی ٹھنڈا بنویں دے۔ آپ صلی اللہ علیہ وسلم بہ گئے، جلدی کر بی بی زینب ماکھی دا شربت بنا، شربت بنایا سا۔ آپ صلی اللہ علیہ وسلم نوش کیتے، بی بی عائشہ دے کول پہنچ گئے، ود بی بی حفصہ دے کول، باقی بیبیاں دے گھراں وچ بی بی زینب دا ٹائم زیادہ تھی ون لگی ہے تے باقی بیبیاں دا ٹائم زیادہ نہیں رہا۔ حضرت بی بی حفصہ رضی اللہ تعالیٰ عنہ تے بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، اے دو بیبیاں کٹھیاں ہو گئیاں، آپس دے اندر سلام مشورہ کریں دیاں پئین۔ اکھے جیری بی بی زینب اون دے گھر وی تماکھی موجود ہے، جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم اٹھی ون لگ دن، ماکھی دے شربت دی گل جا کریں دیئے، آپ صلی اللہ علیہ وسلم بیٹھ رانے نا تے بی بی زینب دے کول ٹائم زیادہ گزر دے، ساڑے کول ٹائم زیادہ نہیں گزر دا۔ اے جئی صلاح کرو کہ بی بی زینب دا ٹائم ساڑے برابر تھی ونجے، ساڑے محبوب دا ٹائم سارا کول برابر گزرنا چاہی دے۔ اوکے کیرا مشورہ کروں؟ دوہاں آپس دے اندر صلاح کی تھی، آپ صلی اللہ علیہ وسلم جے کر پہلے تیرے کول تشریف گھنے تا تین گل کرنی ہے، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم تو دے منہ مبارک وچوں مغافیر دی بو محسوس ہوندی پئیے، تے جے کر میرے کول پہلے تشریف گھنے میں بھی یہ گل کرنی ہے، مغافیر دی بو محسوس میں کریں دی پئیاں۔ اے مشورہ مکمل تھیے، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم پہنچن بی بی زینب دے حجراں وچ، ماکھی دا شربت پیون تو بعد جر ویلے بی بی عائشہ دے کولین امی جان عرض کرینین، اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم مینوں تا مغافیر دی بو محسوس ہوندی پئیے۔ سید الکونین فرمایا، اے صدیقہ کائنات، میں مغافیر تا استعمال نہیں کیتا، مغافیر ہی کو گوندوں دے جرا درختاں تے لگدا جی میں تا ماکھی دا شربت پی کے آیا۔ بی بی زینب دے حجرے وچ بی بی عائشہ صدیقہ عرض کرن لگیاں، اللہ دے حبیب ہو سکدا ہے ماکھی علی جری مکھی ہوندی ہے مغافیر تے بیٹھی ہووے اونوں چوسا ہووے آ کے ماکھی چ رلایا ہووے۔ آپ نے فرمایا اے ہو سکدا ہے، شاید ہی میں ہویا ہووے۔ اگو بی بی حفصہ دے کول پہنچن، سید الورا صلی اللہ علیہ وسلم
میں حفصہ نو تا مغافیر دی بو محسوس ہوندی پئی اے۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا حفصہ میں مغافیر تا استعمال نہیں کیتا، میں تا بی بی زینب دے کول ماکھی دا شربت پی گیا دا بیاں۔ اللہ دے محبوب ہو سکدے ماکھی علی مکھی بیٹھی ہوئے مغافیر اتے او گوند چوسا ہوئے آ کے رلایا ہوئے چا ماکھی دے اندر تاں بو محسوس ہوندی پئیے۔ آپ نے فرمایا اچھا بی بی حفصہ ایک گل میں کرن لگا تیرے نال خفیہ دور دیں، لیکن خیال کرے میرے راز نو راز رکھنے کہ دے سامنے بیان نہیں کرنا۔ جی بالکل اللہ دے محبوب ارشاد فرماؤ۔ آپ نے فرمایا مینو اللہ دی قسم ہے اج تو بعد میں ماکھی دا شربت بی بی زینب دے گھر وچ استعمال نہیں کرنا۔ پر خیال کریں اے گل اگو دسنی ان کیوں بھائی احباب توجہ کیوں نہیں دسنی؟ ہو سکدے گل ٹردی ٹردی بی بی زینب دے کول پہنچ گئی تے میں بی بی زینب دے کول گیوں تے او ماکھی دا شربت بناون لگی تے میں آمنہ دے لال نے آکھا میں تا ماکھی دا شربت استعمال نہ کریں دا متا میری گل پہنچ ونجے بی بی زینب تونی پہلے تا نبی پاک ماکھی دا شربت نوش کرے نے ہن ہن قسم چاچائی نے جو ماکھی دا شربت نہیں بیونا متا بی بی زینب دا دل لکھے تے میں آمنہ دا لال صلی اللہ علیہ وسلم دلہ نو جوڑن واسطے آیا دلہ نو تروڑن واسطے نہ آیا۔ نعرہ تکبیر، کہہ دے سامنے اے گل بیان کوئی نہیں کرنی۔ اللہ اللہ قدم قدم پہ رحمتیں نفس نفس پہ برکتیں قدم قدم پہ رحمتیں نفس نفس پہ برکتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہی ہے رات آج تک جہاں نظر نہیں پڑی وہی ہے رات آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ خیال کریں بی بی حفصہ دسنا نہیں متا بی بی زینب دونی یہ گل پہنچ ونجے بی بی زینب دی اے گل پہنچی تے دل دکھ سی ہوندا آپ صلی اللہ علیہ وسلم بی بی حفصہ نالے گل کرن دو بعد اگلی بی بی دے حجرے بھی جاون لگن بی بی حفصہ جو اٹھیے آکے بی بی عائشہ نو چرس آئے کہ سادہ پروگرام کامیاب ہو گیا ہے کہ او کی میں اکے ہون ٹائم برابر گزر سی جی میں محبوب صلی اللہ علیہ وسلم دا ٹائم ساڑھے کل گزر دے اتنا ٹائم بی بی زینب کل گزرنا ہے۔ اللہ اللہ بی بی حفصہ نے ون کے دسایا بی بی عائشہ نو ذہن حاضر رکھا ہے تے رب العالمین دی طرحوں جبریل پیغام گھن کے آ گئے نا مالک کائنات نے آیت نازل جا فرمائیے فرمایا یا ایوہ النبیو لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم۔ اللہ واسطے ذہن حاضر رکھے کہ پتہ وقت تاری میری ملاقات کیا مدنی جیوے یا ایوہ النبی پڑھے لکھے بھائیوں اگر شاگرد اپنے استاد نو نہ چاہ کے سڈ مارے سارا نے آکھنے بڑا بے ادبی اگر پتر ابے نو نہ چاہ کے سڈ مارے
سارا نے آکھنا بڑا گستاخ ہے۔ اگر کوئی مرید اپنے مرشد نو نہ چاہ کے سد مارے، سارا نے آکھنا بڑی توہین پیا کریں دے۔ کیوں؟ چھوٹا بڑے نو نہ چاہ کے سد مارے، سارا نے آکھنا بے ادبی ہے۔ تے جے کر والد پتر نو نہ لے کے سد مارے، کوئی بے ادبی تے توہین نہیں۔ وڈا جو ہویا اگر استاد شاگردانو نہ چاہ کے سد مارے، کوئی بے ادبی تے توہین نہیں۔ وڈا جو ہویا دانو نہ چاہ کے سد مارے، کوئی بے ادبی تے توہین نہیں۔ وڈا جو ہویا احباب خلاصہ کے نکلا، چھوٹا جے کر نہ چاہ کے سد مارے اے تا بے ادبی ہوندی ہے، تے جے کر وڈا نہ چاہ کے سد مارے کوئی بے ادبی تے توہین نہیں ہوندی۔ تے اللہ کریم کون ہے؟ اللہ اکبر، اللہ تا وڈیاں دا وڈا، اللہ تو تا ہور کوئی وڈا مارکا نہا کریں دیو نہ کریں دیو، سب تو وڈا کون ہے؟ اللہ۔ اللہ اکبر، اللہ کریم وڈیاں دا وڈا ہے۔ ذہن حاضر رکھے، رب العالمین دے قرآن دا حوالہ سناون لگا۔ اے میرے سامنے سورۃ البقرہ کھلی ہوئی ہے، پہلا پارہ میرے سامنے، مالک کائنات فرمیندن آیت نمبر 35 دے اندر، وَقُلْنَا یا آدم اسکن انت وزوجک الجنہ، اے میرے آدم علیہ السلام، تو سوی جنت وچ رہو، تو انی بیوی بھی جنت وچ رہے۔ حضرت آدم نو اللہ نے سد ماریے، نہ چاہ کے سد ماریے، کوئی بے ادبی تے توہین نہیں ہو گئی، کیوں جو اللہ کریم وڈیاں دا وڈا ہے، تے وڈا نہ چاہ کے سد مارے کوئی بے ادبی تے توہین نہیں ہوندی۔ اور قرآن پاک دا حوالہ سنے، سورۃ دا نام سورۃ المائدہ، 7واں سپارہ، رب العالمین دی لا ریب کتاب، مالک کائنات نے منظر بیان فرمایا ہے، وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ۔ قرآن کھولی بیٹھا ہوں، آیت نمبر 116 سورۃ المائدہ تے 7واں پارہ، قیامت دا میدان لگا ہوئے، رب العالمین دا دربارے، خدا کے روبرو جب دن قیامت کا بپا ہوگا، تو اس دن باپ بیٹے کا، نہ بیٹا باپ کا ہوگا، نہ ہمشیرہ برادر کی، نہ زوجہ اپنے شوہر کی۔ وہ ایسا وقت ہوگا بھائی بھائی سے جدا ہوگا، قیامت دا میدان ہے، اور رب العالمین دی طرف سوال تھیندا بھی ہے۔ اللہ فرما دے وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ، اللہ کریم نے فرماونا ہے، اے ابن مریم عیسیٰ علیہ السلام، تے لوگاں نو آکھائی مینوں معبود بنا گھنو، میری اماں نو معبود بنا گھنو، میں مشکل کشا ہاں، میری اماں حاجت روا مشکل کشائے، تے لوگاں نو آکھائی۔ اگو عیسیٰ علیہ السلام جواب دیونا ہے، قال سبحانک، جاگ دے بیٹھے ہوا تھا جملہ سنانا، ذہن حاضر رکھا ہے۔ کوئی بندہ میرے کو سوال کریں دے، مولوی صاحب کندیاں گئے ہوئے، میں کو جواب ہی چاہ کھا جیا، جواب کافی ہے نا مارکا، جواب ٹھیک ہے نا، میں گوا کھا جیا، جواب مگی ہے۔ کوئی بندہ میرے کو پوچھ دے بھئی مولوی صاحب کل سرگودے گیا ہوئے، میں کہا نہیں، جواب پورا تھی گئے،
مزید تفصیل دی ضرورت یعنی جواب وچ یا ہوندی ہے ہاں تے یا ہوندی ہے نہ، یا ہوندی ہے ہاں تے یا ہوندی ہے نہ۔ احباب ذہن حاضر رکھا ہے پڑھے لکھے بھائی خاص طور تے، اللہ کریم فرماونا ہے اے عیسیٰ علیہ السلام تیں لوگاں کو آکھا ہی کہ میں معبود ہاں تے میری اماں معبود ہے، ساری عبادت کرو، تیں آکھا ہی اگو جواب کے ہونا چاہیے نہیں، یہ جواب کافی ہے نہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام دا انداز ہو رہی نے، اللہ کریم فرما دے وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتخذونی و امی الہین من دون اللہ، اے عیسیٰ ابن مریم تے لوگاں نو آکھا ہی کہ میری عبادت کریں، میری اماں دی عبادت کریں، آکھا ہی قال سبحانک، عیسیٰ علیہ السلام جواب دیونے سبحانک، اللہ تو شریکاں تو پاکے، کہ مطلب جواب دا اے میرا پروردگار اگر میں لوگاں نو اپنی عبادت دا آکھا، اپنی اماں دی عبادت دا آکھا واتا تیری شریک بن ونجوا، سبحانک اللہ تو شریکاں تو پاکے، ڈٹھانے نا انہیں نہج جواب نہیں دیتا، جواب اے جے انداز نال دیتا ہے مسئلہ کھل کے آونجے، بھاویں اللہ دا شان والا پیغمبر کیوں نہ ہوئے، بھاویں شان والی ولیہ بی بی کیوں نہ ہوئے، اللہ دے شریک بن سکدے، پر انداز اے عرض کرن لگا ہم حضرت عیسیٰ علیہ السلام نال گل، اللہ فرما دے یا عیسیٰ ابن مریم، حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے نا چاہ کے گل کرنی ہے، کوئی بے ادبی تے توہین نہیں ہو گئی، اللہ کریم وڈیاں دا وڈا جو ہویا تے وڈا نا چاہ کے سد مارے، کوئی توہین نہیں ہو دی۔ ایک حوالہ صرف اور سن گنے میرے سامنے رب العالمین دی لا ریب کتاب، سورت دنا سورت طٰہٰ، مالک کائنات فرمیندن آیت نمبر 17 وچ وما تلک بیمینک یا موسیٰ، اے میرے موسیٰ کلیم تواڈے سجے ہاتھ دے اندر کیڑی شے؟ حضرت موسیٰ کلیم جواب دیتا ہے، بات لمبا قصہ ہے جس ویلے معجزہ بنا سب والا، عرض کرنا چاہنا ہم حضرت موسیٰ علیہ السلام نو اللہ کریم نے نہ چاہ کے صد ماریے، کوئی بے ادبی تے توہین نہیں ہو گئی، کیوں جو اللہ کریم وڈیاں دا وڈا ہے۔ احباب توجہ نال میرا جملہ سنے، اگر اللہ کریم فرمایا قرآن پاک وچ یا محمد، اللہ نبی سونے نو نہ چاہ کے صد ماریا، کوئی بے ادبی تے توہین نہیں، اللہ وڈیاں دا وڈے، اگر اللہ کریم یا محمد کر کے صلی اللہ علیہ وسلم صد مارے ہا تو اللہ آگ سکتا ہے کیونکہ وڈیاں دا وڈے، کوئی بے ادبی تے توہین۔ اگو دھیان نال جملہ سنے، اللہ کریم فرمانے یا ایوہ النبیو لما تحرم ما احل اللہ لک، نبی سونے نو نہ چاہ کے اللہ نے صد نہیں ماری، اگر نہ چاہ کے صد ماریا اللہ کریم وڈیاں دا وڈے، نہ چاہ کے بھی صد مار سکدا ہے، اشارہ چاہ کیتے میں وڈیاں دا وڈا ہون دے باوجود اپنے محبوب نو نہ چاہ کے صد نہ پیا مرے دا، تے تساں کون ہو دے ہو چھوٹے ہو کے تے یا محمد کھانا لے۔ ساری کائنات والے امتی رل ونجن پر امام الانبیاء دی جتیاں دی خاک دی شان دا ہی مقابلہ ہو سکدا نہیں۔ تساں کون دے ہو چھوٹے ہو کے یا محمد کھانا لے، جے ویلے میں وڈیاں دا وڈا ہو کے اپنے محبوب نو نہ چاہ کے سر نہ پیا مرے دا، اللہ نہ چاہ کے سر ماریا، ٹھیک ہے وڈیا جو ہویا، پر وات بھی یا محمد کر کے آکھا
تساں کونوں دے چھوٹے ہو کے یا محمد آکھنا لے جی میں اللہ میں یا آدم فرمایا ہے یا موسیٰ فرمایا ہے یا داود فرمایا ہے یا عیسیٰ فرمایا ہے، کوئی بے ادبی تے توہین نہیں ہو گئی۔ اللہ کریم اگر یا محمد کر کے صلی اللہ علیہ وسلم کوئی گل فرماؤ ہاں کوئی بے ادبی تے توہین نہیں، وڈا جو ہویا وڈا نہ چاہ کے سڑ مارے توہین نہیں ہوندی، چھوٹا نہ چاہ کے سڑ مارے اے بے ادبی ہے۔ سن دے پہ ہو ہوں آپ فیصلہ کرنا ہے کہ ادب والے کون ان تے بے ادب کون ان۔ میں الزام ان کو دیتا تھا قصور اپنا نکل آیا، میں الزام ان کو دیتا تھا قصور اپنا نکل آیا۔ بی بی حفصہ نے آن کے چلسایا بی بی عائشہ نو، سارا پروگرام کامیاب ہو گئے کہ کی نے آپ قسم چاہ گئے میں ماکی دا شربت نہ پیسا۔ اللہ کریم نے آیتہ نازل فرمایا، فرمایا یا ایوہ النبی، اے میرے نبی سونے صلی اللہ علیہ وسلم، لما تحرم ما احل اللہ لک، جری ماکھی اللہ نے تواڈے واسطے حلال کی دیئے کیوں حرام کرے دے پے ہو؟ اچھا تب تغی مرضات ازواجے کا، اپنی بیبیاں نو خوش کرنا چاہتے ہو، چلو جو ہو گیا سو ہو گیا، واللہ غفور الرحیم، اللہ کریم بخشن والا مہربان ہے۔ چلو جو گل کر بیٹھے ہو اگو واسطے حکم سنو میرے محبوب، قد فرض اللہ لکم تحلت ایمانکم واللہ مولاکم وہو العلیم الحکیم۔ قسم اپنی توڑو میرے محبوب تے ماں کی استعمال کرو، میں اللہ کریم حاکم ہاں، میں اللہ کریم شہنشاہ ہاں، میں اللہ بادشاہ دا حکم مننا ضروری ہے، تے میں اللہ کریم کیوں قسم توڑویں دا بیاں؟ احباب ذہن حاضر رکھے، وہو العلیم الحکیم، میں اللہ کریم دا علم کامل ہے، میں اگو دے حالات جاننا، تے میں اللہ کریم حکمت والا، میں اللہ دی حکمت قسم تروڑو، جے تساں قسم نہ تروڑی تے ماں کی استعمال نہ کیتی، ماتا قیامت تونی آون والی امت سنت نہ بنا گھنے۔ کیوں؟ لوگاں تا آکھنا ہائی آپ صلی اللہ علیہ وسلم ماں کی استعمال نہ کریں دے اساں بھی کرنی۔ صحابہ تا تواڈے انداز دے عاشقین ہو سکتے متا تسا ماں کی استعمال نہ کرو، صحابہ کرام سنت نہ بنا گھنن، قیامت تونی آمن والی امت واسے سنت نہ بنوئیے، میں اللہ کریم دی حکمت قسم دروڑو، وہو العلیم الحکیم۔ دسترخوان لگا ہوئے، بڑے بڑے عیسائیوں دے سردار بیٹھے ہوئے، حضرت حذیفہ ابن یمان رضی اللہ تعالیٰ عنہ اے بھی دسترخوان دے اتے موجود ہیں، روٹی چلدی پئی ہے، کھانا چلدا پئی ہے، تے روٹی کھاندے کھاندے ایک نوالا ہاتھ وچ اٹھے پئی ہے تلے دسترخوان دے اتے، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ نوالا چاہ کے لقمہ چاہ کے صاف کر کے دے کھاون لگے، نال غلام کھلوتا ہویا نے خادم دے نوکر اشارہ بھی کیتے حضرت چھوڑ لیو، اے جرا نوالا تلے ڈھے پیے چاہ کے صاف کر کے نہ کھاؤ، کیونکہ سامنے عیسائیاں دے سردار بیٹھے ہوئے نا، غیر مسلم بیٹھے ہوئے نا، ایک کے محسوس کرے سے نا کہ مسلمانوں نو روٹی نہیں لبدی، تا ڈٹھے ہوئے نوالے بھی چاہ کے کھا چھوڑے دن، چھوڑ دے باقی جو روٹی پئی ہوئی ہے۔ حضرت حذیفہ نے تاریخی جملہ فرمایا ہے، فرماون لگے خاموش آترو کو سنت حبیبی لہا اولائل ہمکا، او میرا نوکر دے خادم غلام تو آدھے ڈٹھا ہویا نوالا نہ کھاؤ، چھوڑ دے ہو، عزت دا مسئلہ ہے، سامنے عیسائی بیٹھے ہوئے نا، تے کو عزت دی لگی ہوئی ہے، تے میں حذیفہ نو آمنہ دلال دی سنت دی لگی ہوئی ہے۔ اے جرے
جڑے بے وقوف سامنے بیٹھے ان بے وقوف عیسائیاں نو خوش کرن واسطے میں آمنہ دلال دی سنت نو کیویں چھوڑ دیواں؟ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک صحابی ہن، ایک تا حضرت امیر معاویہ مشہور ہن رضی اللہ تعالیٰ عنہ، اے نا ایک ہو رہا اپنے ابے نو نال لا کے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت جا حاضر ہوئے، اللہ کریم دی قدرت امام الانبیاء نے غسل کیتا ہے، کرتا پائے کہ آپ دا گریبان کھلا ہویا ہے، اجن تونی بدنہ نے کیتا، آکے دوئے باپ بیٹا آپ دی مجلس سنج بیٹھن، گلنا باتا ہویاں، مسئلے پوچھے دے واپس ٹور بین، ساری قوم والے حیران تھی کہ پوچھ دن اے ساڈے بھائی معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں دے ابا جان تساں اپنا گریبان کیوں کھول کے رکھیں دے ہو؟ اساں تو کو گریبان بند کیتا ہویا کدی نہیں ڈٹھا۔ دوئے باپ بیٹا جواب دیون لگے نا، اساں آپ صلی اللہ علیہ وسلم نال ملاقات تے گیا سے، آمنہ دلال دا گریبان کھلا ہویا ہے تے جڑن دا گریبان کھلا ہویا ڈٹھا ہی سے اساں پیو پدر فیصلہ کیتا ہے جتنے تونی ساری زندگی ہے آمنہ دلال والا انداز کدی نہیں چھوڑنا کہ اساں کھول کے رکھ دیں۔ اللہ فرمائے میرے محبوب قسم توڑو، صحابہ تا توڑے انداز دے عاشق ہنا، متائیں ماں کے استعمال کرنا چھوڑ دے ون جو آمنہ دلال استعمال نن کریں دے ہوں دے۔ قد فرض اللہ لکم تحلت ایمانکم واللہ مولاکم وہو العلیم الحکیم۔ میں اللہ دی حکمت دے قسم ترواوان ویچ وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَى بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا فَلَمَّا نَبَّأَتْ بِهِ وَأَظْهَرَهُ اللَّهُ عَلَيْهِ عَرَّفَ بَعْضَهُ وَأَعْرَضَ عَن بَعْضٍ۔ اللہ کریم فرمائیں آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی ایک بی بی نو لکا کے گل کی تھی، خفیہ گل کی تھی، راز والی گل کی تھی تے ود کے ہوئے فلما نبّأت بِهِ آپ دی بی بی راز آؤٹ کر بیٹھی۔ بی بی حفصہ ون کے چڑا سایا بی بی عائشہ صدیقہ اظہرہ اللہ علیہ، اللہ کریم خبر جنی تھی میرے محبوب تھوڑا راز آؤٹ تھی گیا ہے۔ اللہ میرا راز آؤٹ تھی گیا کہ جی آپ صلی اللہ علیہ وسلم پہنچ گئے بی بی حفصہ دے حجرے وچ، عرف بعضہ وعرض عن بعض۔ حفصہ رضی اللہ عنہ وہ تیرا میرا ایک معدہ تھی آئی کہ کی تائی اشارے وچ آمنہ دلال نے گل کی تھی، بی بی حیران تھی گئی، میں تا کھائیے گل لگو دسنی نہیں تے تو ون کے دسیں۔ پتہ نہیں توڑا کے تجربہ ہے، ساڑھے علاقے تحال ہے بھئی کئی گل دسو نا بی بی کو تے آنکھو بھئی دسنی نہیں او ضرور دسے سی۔ توڑا کے خیال ہے نہا کریں دے ہو نہ کریں دے ہو، معلوم تھی دے تجربہ توڑا ہے صحیح۔ اچھا اے نال آکھا کرو جو اگو دسنا نہیں او ضرور دسے سی۔ اچھا او دوجی کو آکسی وہ من تیکو پائی دسینی اگو نہ دسیں۔ اچھا او ہور نو آکسی تیکو پائی دسینی اگو گل نہیں کرنی۔ بندہ بازارو سودا گھن کے والا دے سارے محلے کو پہلے پتہ ہوندہ ہے، یہ عادت عورتاں بھی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم پہنچ گئے، عرف بعضہ وعرض عن بعض۔
بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ معاہدہ جو تھی آئی تیرا معاہدہ جو گل دسنی نہیں کہ کی تیوی فنما نباہا بہی قالت من انباک حاضا آپ صلی اللہ علیہ وسلم جو فرمائے حفصہ وقت نے میرا راز اٹھ کر چھوڑے بی بی حفصہ حیران تھی گئی تے پوچھن لگی من انباک حاضا اللہ دے محبوب توانو کیویں پتہ لگے جو میں توڑا راز آؤٹ کر رہی ہوں توانو کہیں دسائے قال آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میرے کل پوچھ دی جو میں نو کیویں پتہ لگے جو تو میرا راز آؤٹ کر رہی آن سن جواب میں نو کیویں پتہ لگے نبانی العلیم الخبیر میں نو کہہ دسائے اللہ کریم نے دسائے جرا ذرے ذرے دا علم رکھن والے ذرے ذرے دی خبر رکھن والے احباب ذہن حاضر رکھے چار مسئلہ دا رولا پیو ہے ملک دے اندر پہلا جھگڑا چلدا ودے حاضر ناظر دوجا جھگڑا چلدا ودے علم غیب تیجا جھگڑا چلدا ودے مختار کل چوتھا جھگڑا چلدا ودے نور بشر جاگ دے بیٹھے ہو رولے کتنے چار مسئلہ ہر جگہ موجود ہون والا رولا دے جھگڑا چلدا ودے اور رب العالمین دے قرآن نال حل کرن لگا اللہ فرمانے نے یا ایوہ النبیو لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور الرحیم آپ صلی اللہ علیہ وسلم بی بی زینب دے حجرے وچ ہن بی بی عائشہ دے بی بی حفصہ دے حجرے وچ کوئی نن تاں تڈوہاں بیبیاں نے مشورہ کیتا ہے جے ہر جگہ موجود ہوندے تا بی بی عائشہ دے بی بی حفصہ نو مشورہ کرن دی لوڑ تے جس ویلے چپ چپ نمبر 2 بی بی عائشہ دے بی بی حفصہ مشورہ بیان کریں دیاں نا کہ آپ صلی اللہ علیہ وسلم جرے میں لے آئے تے اسار دا کرنیے مغافیر دی بو محسوسوں دی بئیے جے دوہاں بی بیاں دا کی داؤں دا آپ ہر جگہ موجود تے حاضر ناظر ہی نا تا دوہاں بی بیاں نو مشورہ کرن دی ضرورت کوئی نہیں مسئلہ تا حل ہو گیا ہے تے نمبر 3 آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی حفصہ نو اے میں راز تیرے سامنے بیان بیا کرے نا قسم بیا جانا لیکن گنگل بیان نہیں کرنی متا ٹر دی بی بی زینب دونی پہنچ ونجے بی بی زینب دا دل لکسی آپنا دلال قسم جائیے جو میں ماکی دا شربت نہیں بیونا تے بی بی حفصہ جو اٹھی آکے جدسا ہے بی بی عائشہ نو یہ بی بی حفصہ دا عقیدہ ہوندا آپ صلی اللہ علیہ وسلم ہر جگہ موجود ہی نہ کدئی من کے بی بی عائشہ نو راز دسے کوئی نہ رب العالمین دا قرآن میرے سامنے کھلا ہوئے مالک کائنات فرمین اللہ تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار وہاں قرآن تیرا انداز ساڈا کم قرآن نو پڑھنا کوئی منے یا نہ منے ساڈا کم قرآن نو پڑھنا کوئی منے یا نہ منے دوئے جہانیاں ماریا ویسی جرا حدوں قرآن دی بھنے سورۃ توبہ 12 آیت نمبر 40 میرے سامنے کھلی ہوئی ہے فرمایا اللہ تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار
کر او مدینہ طیبہ دے راون والو جے گر تساں میرے محبوب نال تعاون نہ کرے سو تا میں اللہ تا تواڈے تعاون دا محتاج نہ میں تا اپنے محبوب دی مدد کیتی ہوئی ہے اللہ کڈن مدد کیتی ہاوی اکیز اخرجہ الذین کفروا جڑے کافراں نے میرے محبوب نو مکے وچوں کڈ چھوڑا ہائی آپ ہجرت کرن تے مجبور ہو گئے جڑا ہر جگہ موجود ہووے اونوں کڈ کوئی نہیں سکدا اللہ فرماندے اذہما فی الغار دوہیں غار وی چہانا حضرت صدیق وی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم وی اذہما فی الغار دوہیں غار وی چہانا اللہ اللہ خوش نصیب حاجیاں تو پوچھو غار سور دا دیدار کیتا اس نے دوہیں غار وی جہانتا باہر کوئی نن تے باہر ہانتا غار وچ کوئی نن کتھے گیا ہر جہاں موجود ہونے والا مسئلہ اور میں اللہ دے قرآن تو فیصلہ کریں ونیا اللہ دی کتاب تو میں نو دس کہ ہر جگہ تے موجود ہونا کہدی صفاتیں میرے سامنے 28 سپارہ کھلنا ہوئے سورت دا نام سورت المجادلہ آیت نمبر 7 میرے دیکھ دے بیٹھے مارکا کہ ساتھی نو شک ہوئے نا سٹیج تے قید نمبر دیکھ سکتا ہے میں قرآن کھولی بیٹھا ہوں میں جو منڈی بہاؤدین ایک چک کی جواز کر کے نکلن لگا تو ایک ملک صاحب دوجے کو پیا کے کہ مولانا صاحب قرآن پڑھدا ہائی سپارہ ہی دسیندا ہائی سورت دا نام ہی دسیندا ہائی آیت دا نمبر ہی دسیندا ہائی پتہ نہیں ایتاں وچ جہان نہیں صحیح کہ کونا ایمان نال دسو بھئی اللہ جہندے جندرے مارے میں کھول سکدا ہائے ہائے حضرت سلطان العارفین باو سلطان رحمت اللہ تعالی علیہ فرما گئے فرماندن تسبیح پھری تے دل نہیں پھریا کی لینا تسبیح پھاڑ کے ہوں تسبیح پھری ہو تسبیح پھری تے دل نہیں پھریا کی لینا تسبیح پھاڑ کے ہوں علم پڑھیا تے ادب نہیں سکھیا کی لینا علم نو پڑھ کے ہوں چلے کٹے تے کچھ نہیں کھٹیا کی لینا چلیاں وڑ کے ہوں او جاگ بنا دودھ جم دے نہیں باہو جاگ بنا دودھ جم دے نہیں باہو بھاویں لال ہوویں نہ کڑھ کے ہوں یہ تو نہیں جاگ نہ لگے کیویں دودھ جم سی کیویں دہی بن سی آیت نمبر 7 سورت المجادلہ 28 پارا فرمایا الم تر ان اللہ یعلم ما فی السماوات وما فی الارض ما یکون من نجوا ثلاثۃ الا هو رابعهم ولا خمسۃ الا هو سادسهم ولا ادنى من ذلك ولا اکثر الا هو معهم اینما کانو او سنن والیا آسمانہ وچ جتنی مخلوق موجود ہے اس دا حال جانن والا بھی اللہ زمین دی ساری مخلوق دا حال جانن والا بھی اللہ ترے بندے مشورہ کرے دے پے ہوئے نا چوتھا اللہ کریم نال ہوندا ہے مشورہ کرن والے 5 ہوئے چھیواں اللہ کریم نال ہوندا ہے اللہ 5 دی گل ہے کہ نہیں بندے باویں گھٹ ہوویں بھاویں زیادہ ہوویں اللہ و ماہم اللہ کریم انہاں دے نال ہوندا ہے اینما کانو جتھاں وی ہوویں بازار وی جنتا وی اللہ نال مسجد جنتا وی اللہ نال خشکی وی جنتا وی اللہ نال اللہ دی قسم مچھلی دے پیٹ وچ حضرت یونس تاں وی اللہ نال تے بد کمرے وچ حضرت یوسف تاں وی اللہ نال اللہ اللہ ہر جہاں موجود ہونا کہندی صفات اللہ
پہلا مسئلہ حل ہو گیا جے بیبیاں دا عقیدہ ہوندا آپ ہر جگہ موجود ہیں مشورے کرن دی کوئی ضرورت نہیں آپ صلی اللہ علیہ وسلم دا راز بی بی حفصہ ون کے دسے کوئی نہ تے دوجا جھگڑا بھی حل ہو گیا علم غیب والا جے کر بیبیاں دا عقیدہ ہوندا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم عالم الغیب ہی نا تا اے صلاح کرن دی لوڑ کوئی نہیں او جرا مغافیر اللہ مشورہ کیتا نے اللہ دے قرآن کو لو فیصلہ کروائی ونیا سورہ دانا سورۃ النمل 20 سپارہ رب العالمین دی لا ریب کتاب فرمایا کل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ وما یشعرون ایان یبعثون آیت نمبر 65 سورۃ النمل 20واں پارا اعلان فرمو میرے محبوب آسمانہ میں جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جان دی زمین والی مخلوق بھی غیب نہیں جان دی اللہ غیب جان دے تا کون فرمایا الا اللہ عالم الغیب صرف اللہ کریم ہے تے لوگ جنہ دیاں پکارا پہ کریں دے نا منتا منوتیاں تے نظرہ نیازاں پہ دیں دے نا جنہ دے سجدے تے طواف پہ کریں دے نا انہ دا حال کے رہے فرمایا وما یشعرون ایان یبعثون انہاں نو تا اپنے بارے بھی پتہ نہیں سانو جیدہ کر کے کرن اٹھایا ویسی تے جے کو اپنے وجود دے حال دا پتہ نہیں سارے جہان دے حال دا بھی پتہ جے ہر شے دا علم رکھن والا اللہ تا عبادت پکار دے لائق بھی صرف اللہ کریم ہے تے جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم بی بی حفصہ دے کول پہنچن عرف بعضہ وعرضم بعض اللہ اللہ رب العالمین دا قرآن میرے سامنے بی بی حفصہ دے کول آپ پہنچ گئے حفصہ رضی اللہ تعالی میرا راز بات دس ہی معاہدہ کہ تھی آئی بھائی دسنا تے بی بی حیران تھی گئی قالت من انبا کہازا قرآن دا انداز سنا ہے بی بی حفصہ عرض کرن لگی اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم تو انو کہیں خبر دیتی ہے جو میں راز دسائیاں جی بی بی حفصہ دا عقیدہ ہوندا آپ عالم الغیب تا آپ تو پچھن دی لوڑ من انبا کہازا تو انو کہیں خبر دیتی ہے جو میں دسائیاں قال آپ نے اے نہیں فرمایا میں عالم الغیب میں نو پتہ ہے اے فرمایا آپ نے کہ فرمایا میں کو کیویں پتہ لگی ہے سن بی بی حفصہ قال نبانی العلیم الخبیر میں نو تا اس ذات دسایا ہے جرا ذرے ذرے دا علم رکھنا لے ذرے ذرے دی خبر رکھنا لے میں عالم الغیب نا اے اللہ کریم میں نو خبر دیتی ہے قال نبانی العلیم الخبیر حاضر ناظر علی مسئلہ حل علم غیب علی مسئلہ حل تے تریجا مسئلہ مختار کل ہر شہد اختیار ہائی کے نہیں اللہ کریم فرمین قد فرض اللہ لکم تحلت ایمانکم میں دے محبوب قسم توڑو متا اے تو رخ ماکی دا استعمال نہ کرنا سنت نہ بنونیے اللہ کریم نے قسم توڑوئی آمنہ دلال ماکی استعمال کیتا ہے نبی سونا اللہ دے حکم دا پابند آئی تے جیرا مختار کلو وے او کہندہ پابند نہیں ہوندا اللہ کہندہ پابند ہے مارکا بولو تو صحیح اللہ کہندہ پابند ہے اللہ اللہ امیر شریعت سید عطا اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ ملتان جیل وچ قید ہن فرمیندن میں قرآن دی تلاوت بیٹھا کرے نا سورۃ الاخلاص میرے سامنے آ گئی قل هو اللہ احد اللہ الصمد تے فرمیندن میں ترجمہ پڑھے حضرت شاہ عبد القادر رحمت اللہ علیہ دا پرانا ترجمہ اللہ الصمد اللہ نرادھار ہے فرمائے دن میں تو حیران تھی گیا میں کو تو لفظی سمجھ نہ آیا مانا کتھو آویا
وڈا سوچم کچھ پتہ نہیں پیا لگدا فرمیندن میں قرآن پاک چاہ کے ہندوؤں دا بہو وڈا پنڈت نیکی رام شرما او بھی میرے نال جیل دے اندر قید ہئی میں قرآن پاک گھن گیا مانا سنائم پنڈت جی میں کو دا لفظی سمجھ نہیں پیاندا اے میں ترجمہ تھیا بھی ہے تلے شاہ عبد القادر صاحب نے مانا کیتا ہے مہربانی کر کے میں کو سمجھاؤ فرمیندن جر ویلے پنڈت نیکی رام شرما نے اللہ الصمد مانا سنے جھومن لگیا آکے واہ شاہ عبد القادر کمال جاگی دئی میں آکے پنڈت جی کچھ میں کوئی دسوا آکے واہ شاہ جی واہ میں آکے کچھ میں کوئی دسو آپ حیران تھے کھڑو دیو پنڈت نیکی رام شرما کھن لگا امیر شریعت نو اللہ الصمد اللہ نرادھارے اے ساڈی ہندی بولی دا لفظ اساں ہندی زبان دے اندر نرادھار او کو سڑے نے کہ سارے اون دے محتاج ہوویں او کیندا محتاج نہ ہوئے اللہ اللہ میاں محمد صاحب فرما گئے کھڑیاں لے متا سمجھے سن ولیاں کو نہیں منے دے پر میں اللہ دا ولی اس نو منے نہ جندی اکھی جو حیا ہووے خیال کرے خیال اکھی جو حیا ہووے عقیدہ صفا ہووے زبان تے ذکر خدا ہووے وجود تے سنت مصطفیٰ ہووے صلی اللہ رب کعبہ دی قسم اے جے ولی دی جتی ساڑے سر دا تاج شرطہ تا ہوئے نا او قربان ونیا توڑا ضلع میاں علی شکر میں میاں علی دا کونا میں ڈیر اسمیل خان دا میاں علی ریلوے سٹیشن تے نا ایک بندہ پیا راندہ 3-4 سال پہلے بالکل ننگا تقریباً 3 سال تھی دیں وڈے اتھا جی لوگ کٹھے ہونے آنا میں قرآن سامنے خدا دے گھر بیٹھا کوئی مذاق نہیں پوچھ سکتے ہو کے تو سام اچھا بڑے لوگ کٹھے ہونے آن جی نہ نماز نہ کلمہ نہ روزہ پہ ننگا منگا میں ہی پتہ کرایا بھئی ایک کے چکر ہے بڑا اتھا مجمع لگا پیا تھے لوگ کٹھے میں قرآن سامنے رکھ کے اوے لفتہ کو سناون لگا جرے میں کو نہ آکھیں انہاں کہ مولانا صاحب اے پہنچی ہوئی سرکار ہے اچھا اگو میرے سوال تو سنو نا میں آکھا ننگا بھی ہے جی میں آکھا ایک ہی میں پہنچی ہوئی سرکار ایک ہی میں ولی بن گیا کوئی دلیل آکھن لگے استاد جی تو کیرا پتا ایندے ولی ہومن دی دلیل ہے اسا تا ہی ککڑی نہ کھا سکدے اے ڈوڈو کھا ویندا ہے اتنا پہنچ جائے قربان ونجاں تواڈے مولانا روم فرمائے اے بسا ابلیس آدم روئے ہست اے بسا ابلیس آدم روئے ہست پس بہر دستے نہ باید داد دست ڈٹھا کر پہلے جیندہ میں مرید بندہ پیاں شرطاں بھی پوریاں ہن کے کوئی نہیں آپ صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی کہ غیر محرم عورت نو ہاتھ نہیں لایا جرا بے پردہ عورتوں سامنے بلا کے مرید بیٹھا کریں دے اے اللہ دا سچا ولی ہے نہیں اے بدماش تے غنڈ ہے جرا بے حیا ہوے نبی دی سنت دا باغی ہوے اللہ دا ولی ہو سکدا نہیں میاں محمد صاحب فرما گئے اللہ دے ولی کھڑیاں لے فرمیندن منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی ایک بندہ جو بازار وچ ودا ہوئے پندا تے میں اودے کول منگن لگ ونجا او اسی دماغ خراب ہے میں دوجھا کول منگنا اے میرے کول منگدا میاں محمد صاحب فرمیندے نا منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی اس کی دینا تان محمد جڑا آپوں خود سوالی تے ساڑے میاں علی دا توحیدی شاعرے اس عجب انداز نہ لکھے اکھے میاں پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گلے پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گلے مگیا کر اس داتا توں جنو دیون دا اگوں والے اللہ کہندا پابند
تے آپ صلی اللہ علیہ وسلم پابند ہن جرا مختار کل ہوے پابند کہندا نہیں ہوندا اور قرآن دا انداز سنے فرمایا یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک میرے محبوب صلی اللہ علیہ وسلم ماکھی نو کیوں حرام کرے دے پے ہو جری ماکھی اللہ نے حلال کیتی ہے تب تاگی مرضات ازواجے کا اچھا اپنی بیویاں نو خوش کرنا چاہدے ہو آپ صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں بھی ہن بی بی زینب بی بی عائشہ تے بی بی حفصہ تاں تے واقعہ پیش آیا جو ماکھی دا شربت پینے ہونے ہن دو بیویاں نے مشورہ کیتا ہے آپ دیاں بیویاں بھی ہن تے جیندی ذات نور ہوے اودیاں بیویاں نہیں ہوندیاں جبرائیل دیاں کتنیاں بیویاں نا کوئی نہیں دو ترے قال النبی صلی اللہ علیہ وسلم خلقت الملائکۃ من نور امام الانبیاء نے فرمایا ہے فرشتے نور وچوں پیدا کیتے گئے تے جیندی ذات نور ہوے اودیاں بیویاں نہیں ہوندیاں آپ صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں وی ہن تب تاغی مرضات ازواج کو تے خیال کرے جے آپ دی ذات نو نور مننا ونجے تا بیویاں دا انکار ہے خالی بیویاں دا انکار نہیں آپ دی اولاد دا بھی انکار ہے جو بیویاں کوئی نن اولاد کیویں ہو گئی آپ دی ذات نو نور مننا ونجے آپ صلی اللہ علیہ وسلم دی اولاد دا انکار خالی اولاد دا انکار نہیں حضرت عثمان دے جوئی ہومن دا انکار ہے کیونکہ آپ دیاں دو بیٹیاں ام کلثوم دے بی بی رقیہ حضرت عثمان دے نکاح وچ آئیاں جے نور ذات من ذاتی نور من بیویاں دا انکار اولاد دا انکار حضرت عثمان دے جوئی ہومن دا انکار حضرت علی دے داماد ہومن دا انکار آپ دی بیٹی بی بی فاطمہ انہاں دے نکاح وچ آپ دی ذات نور من حضرت عباس رضی اللہ تعالی عنہ دے آپ دے جوئی ہومن دا انکار کیونکہ ابو العاص داماد نہیں بن سکدے بی بی زینب آپ دی بیٹی انہاں دے گھر وچ آئی تے آپ دی ذات نور من بیویاں دا بھی انکار آپ دے سوریاں دا بھی انکار حضرت صدیق اکبر سورا نہیں بن سکدا بعد حضرت فاروق سورا نہیں بن سکدا جو بی بی عائشہ حضرت صدیق دی بیٹی آپ دے نکاح وچ بی بی حفصہ حضرت فاروق دی بیٹی آپ دے نکاح وچ ام حبیبہ حضرت ابو سفیان دی بیٹی آپ دے نکاح وچ ذاتی نور من بیویاں دا بھی انکار اولاد دا بھی انکار داماد دا بھی انکار تے سوریاں دا بھی انکار تساں آکھسو شعیب خان باقی آیتاں دا وڈیاں پڑھدا آئی اے آیت نہیں پڑھدا او بھی پڑھدا پیاں اللہ فرماتا ہے قد جاکم من اللہ نور و کتاب مبین مارکا جاگ دے بیٹھے ہو ایک کھولی بیٹھا آیت نمبر 15 چھواں پارہ سورۃ المائدہ یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم کثیرا مما کنتم تخفون من الکتاب ویعفو عن کثیر قد جاءکم من اللہ نور وکتاب مبین اللہ کریم فرمیندے نا اے تورات انجیل منن دا دعویٰ کرن والے ہو یہودیو عیسائیو سارا رسول تورے کولو آ گیا ہے اللہ دی کتاب دے جیرے مسئلے تو سالو کہندے آئے کھول کھول کے بیان کرے سی بہت ساری غیر ضروری باتاں تو در گزر کریں دا ویسی قد جاکم من اللہ نور اللہ دی طرفوں تورے کولو نور آ گیا ہے مارکا تکڑے بیٹھے ہو ذہن حاضر رکھا ہے سادہ قرآن دی آیت نال ایمان ہے سادہ قرآن دی آیت نال جرا قرآن پاک نو نہ مننے ہو تو کافر ہو تو بے ایمان ہے سادہ اس آیت نال ایمان اللہ دی طرفوں نور آ گئی ہے نور دا معنی روشنی
ان کے پتہ لگے کیری روشنی، ایمان علی روشنی، قرآن علی روشنی، اسلام علی روشنی، کیری روشنی اللہ کو آپ وضاحت جا کی دیئے فرمایا وہ کتاب مبین، اے واو ہے تفسیریہ، واو تفسیریہ دا معنی پچھلی گل سمجھاون والی، پچھلی گل نو کھولن والی، وضاحت کرن والی، واو او کیری روشنی آئیے، کیرا نور آئے سارے کل فرمایا کتاب مبین، او کتاب ہی وے کھول کے مسئلہ بیان کرن والی۔ چلو یار ایویں توڑی تسلی نہ تھی وے، اے میرے سامنے 28 سپارہ سورت دنا سورت التغابن آیت نمبر 8 کھولی بیٹھا، فرمایا فآمنوا باللہ، ایمان گھنو اللہ نال، ایک ورسولہی، اللہ دے رسول نال ایمان گھنو دو، تے والنور الذی انزلنا، جرا نور اساں نازل کیتا ہے اس نال بھی ایمان گھنو۔ مسئلہ حل ہو گیا کہ نہیں؟ آیتا نوٹ کرو مانا گھرج دیکھو نا، فآمنوا باللہ، ایمان گھنو اللہ نال، ورسول ہی، اللہ دے رسول نال ایمان گھنو، تے نمبر 3 والنور الذی انزلنا، جرا نور اسا نازل کیتے اس نال بھی ایمان گھنو۔ پر احباب ذہن حاضر رکھے، اے قرآن نور ہے تے آمنہ دلال سراج منیر ہے، سراج منیر ہے۔ اس قرآن والے نور نو سارے جہان وچ پھیلاون والا، سارے جہان وچ کھنڈاون والا، آپ دی ذات نو نور منو بیویاں دا انکار ہے، تے قرآن پاک دا تائیں انداز ہے تب تاغی مرضات ازواجک، میرے محبوب بیویاں نو خوش کرنا چاہتے ہو، نہیں نہیں ماں کی استعمال کرو تے قسم تروڑو، 4 مسئلے حل ہو گئے، حاضر ناظر والا جھگڑی حل، علم غیب والا جھگڑی حل، مختار کل والا جھگڑی حل، تے نور بشر والا مسئلہ بھی حل۔ زندگی باقی، ملاقات باقی۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہ کریم سننا سناونا قبول و منظور فرما کے آخرت دی نجات دا ذریعہ بناوے۔ تو آچا کرو خلوص دل نال، جڑے یہود و ہنود مسلمانوں دے خلاف سازشاں پہ کریں دن، اللہ کریم انہاں کو ذلیل و خوار کرے، اللہ انہاں دیاں سازشاں ناکام کرے۔ مسلمان اس وقت جیری خستہ حالت دے اندر ہن، اللہ کریم ساریاں مشکلات نو آسانیاں نال تبدیل فرماوے، اللہ کریم افغان مجاہدین دی امداد فرماوے، اللہ کریم امریکہ دے وڈے دہشت گرد نو ذلیل و خوار کرے، روس دی طرح اللہ کریم امریکہ دے ٹکڑے ٹکڑے کرنے دے فیصلے فرما رہے ہیں۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ قابل صد احترام سامعین کرام، رہائش دے اعتبار نال انسانیت دے افراد کو 2 قسم دیاں جھائیاں میسر ہیں۔ انسان اگر اپنے ماحول تے معاشرے وچ غور کر کے نظر دوڑاوے، بعض انسانیت دے افراد اوہن کہ جنہاں کول رہائش واسطے اعلیٰ ترین جھائیاں موجود ہیں، بعض انسانیت دے افراد اوہن کہ جنہاں کول رہائش واسطے عمدہ ترین جھائیاں موجود نہیں۔ لیکن اج جڑا بندہ دنیا دے لحاظ نال اعلیٰ ترین رہائش دا مالک ہے، اے بندہ اے دعویٰ نہیں کر سکدا کہ دہاڑے قیامت دے جڑا اللہ کریم نے میرے واسطے فیصلہ کرنا ہے وہ بھی اعلیٰ ترین رہائش دا ہو سی۔ ممکن ہے اج جڑا بندہ اعلیٰ ترین جھا دا مالک ہے، دہاڑے قیامت دے رب العالمین
اے جئی رہائش دی جگہ انہوں نصیب کرے کہ انسان اس تو زیادہ خوفناک جھادا تصور ہی نہ کر سکے. این ممکن ہے کہ جیڑا بندہ اج دنیا دے اندر اعلیٰ ترین مکانہ دا مالک نہیں، جیڑا بندہ دنیا دے اندر عمدہ ترین کوٹھیاں تے محلات دا مالک نہیں، جیڑا بندہ دنیا دے اندر بہترین قسم دی رہائش گاواں دا مالک نہیں، ہو سکتا ہے رب العالمین ایسی اعلیٰ ترین دہاڑے قیامت دے انہوں رہائش گاہ عطا فرماون دا فیصلہ چا کرے کہ بندے دے دنیا دے سارے غم ہی دور تھی ونجن. این ممکن ہے. اللہ کریم نے اہل جنت دی ایک بڑی پیاری دعا نقل کیتی ہے قرآن پاک وچ. جڑے ویلے جنت وچ اعلیٰ محلات مل گئے، مکان مل گئے، رہائش گاواں مل گئیاں، باغات مل گئے، میوے مل گئے، بہترین رزق مل گیا، اللہ دی طرفوں عزت تے مقام مل گیا، جنتیاں نے آکھنا ہے الحمدللہ الذی اذھب عنا الحزن. ساریاں تعریفاں اللہ کریم دیاں، شکرانے اللہ کریم دے، حمداں اللہ کریم دیاں. اللہ دنیا لے سارے دکھ ساڈے ٹال چھوڑے. دنیا کا انسان دی زندگی جو غم آندا ہی آندا ہے. بندہ کے پریشانی نہ آوے، دکھ نہ آوے، غم نہ آوے، کہیں قسم دا سوال ہی پیدا نہیں ہوندا. دنیا تا ہے غمہ دا جہان، اگر غم نہیں ہونا تا بہشت بری نہیں. جنتیاں جنت پہنچ کے آکھنا ہے اذھب عنا الحزن، اللہ سارے دکھ ٹال چھوڑیں الحمدللہ. تے حکمت جملہ امانت تساں بھائیوں کول اے جنت وچ پہنچ کے الحمدللہ او کھڑوتے آکھ دین جنہاں نو دنیا چی الحمدللہ آکھن دی عادت آئی ہے، تے جنہاں نو دنیا چی الحمدللہ آکھن دی عادت نہیں انہاں نو اتھا الحمدللہ آکھنا کیویں یاد راسی. احباب ایک واری ذوق نال آنکھو چانا اللہ کریم تاکہ دہاڑے قیامت ساری زبان دے جاری چا کرے الحمدللہ. عرض کرنے دا مقصد دنیا دے اندر رہائش گاہ اعلی ہے یا دنیا دے اندر انسان دی رہائش گاہ ادنا ہے. انسان دا دنیا چ مکان اعلی ہے یا انسان دا دنیا چ مکان ادنا ہے. انسان دی راون دی جھا دنیا چ اعلی ہے یا انسان دی دنیا چ راون دی جھا ادنا تے گھٹی ہے. اے کوئی معیار نہیں، اصل معیار ہے دہاڑے قیامت دے فیصلے دا. اللہ کریم جڑے بندے واسطے بہترین رہائش گاہ جنت دا فیصلہ چا کرے، جنت دے نال دی رہائش گاہ اللہ کریم نے نہیں بنائی، تے جڑے بد نصیب واسطے اللہ جہنم علی رہائش گاہ دا فیصلہ جا کیتا، جہنم دے نال دی بدترین رحمن دی اللہ جھا پیدا نہیں کیتی. حدیث پاک وچ آیا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے ایک بندے کو اللہ جہنم دے اندر ٹبی دے سی، اور اے بندہ او ہونا ہے جے ساری زندگی اللہ دی نعمت گزاری، ساری زندگی عیش و عشرت وچ، ساری زندگی آرام وچ، سکون وچ، امن نال، اطمینان نال، دنیا دی فراوانی، پیسے دی کثرت، مال دے ڈھیر، دولت دے انبار. اللہ کریم ہگ ٹبی دے سی تے ٹبی دے کے پوچھسی حال سنا بندہ دنیا دیاں نعمتاں کیویں ہن، دنیا دا عیش کیویں ہے. رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا بندہ دھاڑا مار کے اکسی اللہ جہنم دی ہگ ٹبی کھاون نال میں کو اے معلوم تھی دے دنیا تا میں کو وال برابر نعمت ملی کوئی نہیں. ساری دنیا دیاں نعمتاں دا مزہ بھول ویسی. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جرا بندہ دنیا تے دکھی رہی ہے، ایماندار مغموم رہی ہے، پریشان رہی ہے، اوکھا رہی ہے، اللہ کریم جنت دی جھلکی دی کھا کے ایویں پھیرا مار کے تے پوچھسی، چکر لوا کے پوچھسی حال سنا بندہ کہ حال بھی دنیا تے کیڑے دکھ تے غم میں آنی. جنت دا پھیرا تے چکر مارن تو بعد بندے آکھنے اللہ سیاں ایویں معلوم تھیندے دنیا دے اندر میری زندگی دکھ آیا ہی کدی نہیں.
اللہ کریم اپنی رحمتہ نال نصیب کیا فرماوے جنت والی رہائش گاہ سارے بھائی آمین آکھو جہنم والی جیری جا ہے اے اللہ دی بنائی ہوئی بدترین جا ہے لکھا ہے قرآن دا انداز وقت میں ایک حدیث پاک سناونی ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَصْحَابُ الشِّمَالِ مَا أَصْحَابُ الشِّمَالِ سورۃ الواقعہ 27 پارہ تے آیت نمبر 41 میرے سامنے کھلی ہوئی ہے اللہ کریم فرمیندے او لوگ جنہاں نو کھبے ہاتھ دے اندر نام اعمال ملنا ہے ما اصحاب الشمال او کتنے برے بندے ہونے جنہاں نو کھبے ہاتھ دے اندر نام اعمال دتا ویسی اللہ کریم او کتھا حسن اللہ فرما دے فی سموم حمیم کالے سیاہ دھوئیں دے اندر کھول دے ہوئے پانی دے اندر بڑک دے ہوئے پانی دے اندر تے کالے سیاہ دھوئیں دے اندر وَظِلٍّ يَحْمُومٍ انتہائی گرم ترین سائے دے اندر تے سایہ بھی کیجیاں لا بارے دیوں والا کریم دنیا دے اندر بندہ گرمی تو پریشان تھی وے وانج کے ٹھڈی چھان تلے بہ گے سکون حاصل کر گندے اللہ فرمے دے او جیرا چھان تے سایہ ہونے او ٹھنڈا نہیں ہونا لا بارے دیوں والا کریم او سائے دے اندر ٹھنڈک بھی نہیں ہونی تے روحانی سکون بھی نہیں ہونا بندہ جیرے ویلے تپش تو بچن واسطے چھان دا ہیلا کرے سی اتنی تپش دے اندر گرمی نہیں ہونی جتنی چھان دے اندر گرمی ہونی ہے اللہ اللہ تے رب العالمین فرمین العاقلون من شجر من زقوم آیت نمبر 52 سورۃ الواقعہ 27 پارہ پروردگار جہنم دے اندر راون والا نے کھاونی کیری شے اللہ فرمے دے زقوم کھاون والے حسین ہن زقوم دی حقیقت اللہ بہتر جان دے احباب اے جملہ قابل غور نے زقوم کیری شے این دی حقیقت اللہ کریم بہتر جان دے تے دنیا دے اندر اللہ کریم نے نمونہ بنایا ہے تھور دے درخت نو اے زقوم نہیں زقوم نال رلدا ملدا ایک بوٹا ہے اللہ اللہ اے جیاں کوئی بدبودار گندا بوٹا اللہ کریم نے بنایا ہے جیرا جہنمیاں دی خوراک کون ہے اللہ فرما دے فمالئون منھا البطون دنیا دی ساری زندگی وچ مرغن غذاواں تے گزارا کرن والا بندہ اعلیٰ ترین میوے تے فروٹ کھاون والا بندہ ستھریاں غذاواں استعمال کرن والا بندہ جہنم دے اندر زقوم نال پیٹ بھرن والا ہو سی تے زقوم دا جڑے ویلے درخت کھاون لگ سی او سنگ تو تلے لہ کوئی نہیں سگنا اتو گڑکدا ہویا گرم گرم پانی پلایا ویسی کھولدا ہویا
ہویا پانی پلٹانے سی جرا آندرا نو کپ کے رکھ دے سی فشاربون علیہ من الحمیم زکوم والا میوہ تے پھل جہنمی دے سنگ کولو تلے نہیں لاونا گلے تو تلے نہیں لاونا وہ زبردستی فرشتے منہ کھول کے گرم گرم پانی پلے سن اللہ فرما دے آدرہ نو کپ کے جرا گرم پانی رکھ دے سی اللہ اللہ فشاربون شرب الہیم تے جہنمیاں نے گرم پانی ایویں پیونا ہے جیویں تسا اٹھ پانی پی داؤں دے مستقل جمعہ پڑھانا لے احباب جرے تشریف گھنا نے میرے جمعے تھے جملہ یادوں سی میرے بھائیاں نو کہ اللہ نے باقی حیوانہ دے میدے دے اندر 4 خانے بنین تے اٹھ دے میدے دے اندر 5 خانے بنین اگر بارو پانی نہ ملے اندر جرے 5 میدے دے 5ویں خانے دے اندر پانی ہوندا ہے اٹھ او میدے دے 5ویں خانے دا پانی استعمال کرنا شروع کر دے دے دونوں مہینہ تونی بھی بارو پانی دستیاب نہ ہوئے اٹھ ود بھی گزارا کر گھندا ہوندا ہے میدے دے 5ویں خانے دا پانی استعمال کر گئے تے جیرے ویلے میدے دے خانے دا پانی مکونجے اون ویلے اٹھ دی بے قراری دیکھن دے لے کو دیے بڑا بے چین ہو کے آسمان بھجدا تے دوڑ دے اللہ فرما دے فشاربون شرب الہیم آدرہ دے ٹوٹے ٹوٹے کرن والا پانی کھولدا ہویا ایویں جہنمی پیسن جیویں تسا اٹھ پانی پیون والا ہوندا ہے تے اللہ دی طرف اعلان ہونا ہے ھذا نزلہم یوم الدین او جہنمیو بدترین جھا تانوں ملیے اے میں اللہ دی طرفوں تہاڈی مہمانی ہے ایک انہاں واسطے تن سے ٹوکے اے تاہی سورۃ الواقعہ دا مقام اور کلام مقدس دا حوالہ سنے اور رب العالمین دی لا ریب کتاب میرے سامنے اللہ کریم نے منظر بیان فرمایا ہے اللہ اللہ مالک کائنات دا قرآن اور رب العالمین فرمائیں اما من اوتیا کتابہ بشمالہ فیقول یا لیتنی لم اوت کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیا ما اغنانی مالیا حلق انی سلطانیا خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعہا 70 ذراعا فاسلکوہ سورہ دانا الحاقہ 29 پارہ تے آیت نمبر 25 تلاوت کی تھی جیرے بندے نو کھبے ہاتھ دے اندر نام اعمال ملا ان کھبے ہاتھ دے اندر نام اعمال ملن دا ہیک انداز یا تہتھانو پچھلے پاسو بن کے کھبے ہاتھ دے اندر نام اعمال دیتا ویسی نمبر نو یا بندے دے کھبے ہاتھ نو پیڑ دے وچو گزار کے تے پچھلے پاسو کنڈالے پاسو نام اعمال دیتا ویسی دعا کرو اللہ محفوظ رکھے آمین آکھو جیر ویلے کھبے ہاتھ دے اندر نام اعمال مل گیا ہے اللہ فرمائیں فیقولو یا لیتنی لم اوت کتابیا کھبے ہاتھ دے اندر نام اعمال جنوں مل گیا ہے او چیخا مار کے اکسی دھارا مار کے حال ہوئے ہائے
افسوس ہے میری بدقسمتی، میں کوئی نام اعمال ملے ہی کوئی نہ، ایک کتاب مینوں ملے ہی کوئی نہ، ولم ادر ما حسابیا، تے اج مینوں اپنے حساب کتاب دا پتہ ہی کوئی نہ ہویا۔ میں زندگی دے اندر جتنی بد کرداری کی تھی، اے عملہ والی کتاب دے اندر ایک ایک میری بد عملی لکھی ہوئی ہے۔ اللہ اللہ، ریو غفلت دے وچ عمراں ساری، تے نہ سوچو یار بیگانا، ریو غفلت دے وچ عمراں ساری، تے نہ سوچو یار بیگانا، درندے جاگن پرندے جاگن، ایک سمگھیے تو انسانا، آسن قبراں اتے پوسن خبراں، کیوں غافل تھیے دیوانا، کر یاد خدا مد باری نو، بے سمجھ تو انسانا، دیہاڑے قیامت ارمان بیاں کریں دے، آدھے یا لیتہا کانت القاضیہ، جیویں میرے اتے موت آئی ہے دوبارہ جیندہ بھی نہ تھی وہاں، میرا کی دے میری جماعت جمعیت اشاعت توحید و سنت دا عقیدہ، میرے اکابرین دا عقیدہ کہ موت تو بعد بھی قیامت تو پہلے عذاب بھی برحق ہے، ثواب بھی برحق ہے۔ اب آپ سچے، پر اللہ کریم نے قرآن پاک دے اندر ایک جملہ نقل کیتا ہے، مالک کائنات فرمینن موت تو بعد عذاب دے اندر آون والے بندے، موت تو بعد عذاب جناون والے بندے دیہاڑے قیامت دے جرلے اٹھ سن، اللہ کریم فرمے دے کہ کھڑو تے آکھ دے ہو سن، مالک کائنات دی لا ریب کتاب آیت نمبر 52 سورت یاسین تے 23 سپارہ، موت تو بعد عذاب وچ پکڑے گئے، لیکن دیہاڑے قیامت دے جڑے ویلے اٹھے اللہ نے انہاں نو جیندہ کر کے اٹھایا کہ کھڑو تے آکھ دے ہو سن، قالو یا ویلنا من باسنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اب وقت میرے لفظاں تے غور کرے، موت تو بعد قیامت دے قائم ہون تک پتہ نہیں لکھاں سال گزرے، کروڑاں سال گزرے، او پکڑے ترے عذاب دے اندر، پکڑے ترے اللہ دی گرفت دے اندر، لیکن جڑے ویلے دہاڑے قیامت دے اٹھی سن، قیامت دی سختی دے مقابلے دے اندر انہاں کو موت تو بعد العذاب آرام تے سکون نظر آونے۔ اکسن یا ویلنا من بعثنا من مرقدنا، آرام نال ستے پیا سے سانو اٹھایا گئے، ستے پیان ستے نہ پے عذاب ہی پکڑے پیان، لیکن دہاڑے قیامت دا عذاب دے کہ انہاں کو پچھلا عذاب بھول وجنا۔ آسن اللہ منا، دعا کرو اللہ موت تو بعد علی عذاب تو محفوظ رکھے، قیامت دے عذاب تو محفوظ رکھے، اللہ قیامت تو بعد علی عذاب تو ہی محفوظ رکھے، آمین آکھو۔ سامعین اکرام، ہمارے ہاں جید علماء اکرام کی تقاریر، قرآن حضرات کی تلاوت، اسلامی کتب اور نعتیہ کلام کی کیسٹوں کے علاوہ سیڈیز بھی دستیاب ہیں۔ نیل صاف اور معیاری ریکارڈنگ کے لیے شیخ القرآن اسلامی کیسٹ سینٹر اینڈ امیر عظیمت اسلامی لائبریری گلبرگ چوک میاں والی تشریف لائیں۔ موبائل نمبر ہے 0331 7248 647 0331 7248 647۔ سامعین اکرام، ہمارے ہاں جید علماء اکرام کی تقاریر، قرآن حضرات کی تلاوت، اسلامی کتب اور نعتیات کلام کی کیسٹوں کے علاوہ سیڈیز بھی دستیاب ہیں۔ نیل صاحب اور معیاری ریکارڈنگ کے لیے شیخ القرآن اسلامی کیسٹ سینٹر اینڈ امیر عظیمت اسلامی لائبریری گلبرگ چوک میاں والی تشریف لائیں۔ موبائل نمبر ہے 0331 7248 647۔
دونوں کسے سوال کتاب تیرا رنگ کیوں اتنا کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چومن والا ہے اجے اسود نے تیرے جواب دیتا میرا رتبہ کوئی نہیں آلہ ہے مینوں ساری دنیا کا چم دی چم گیا کملی والا ہے آمنا دلالیے صاحب کمالیے ساریا رسول تو رسول بے مثالیے آمنا دلالیے صاحب کمالیے ساریا رسول تو رسول بے مثالیے جدوں بی بی آمنا دے ویلے چل چڑیا جدوں بی بی آمنا دے ویلے چل چڑیا ہوراں نے درود تے سلامی آ کے پڑھیا ہوراں نے درود تے سلامی آ کے